کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی بہوں۔ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی بہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیڈاں دے مضبوط قیام وی بہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیڈاں دے مضبوط قیام وی بہوں ہن۔ تے جیہڑے کھا کے بھونکن غیراں دے، اقلیم غلام وی بہوں ہن۔ او میڈے ملک چ نمک زیادہ ہے، تاں نمک حرام وی بہوں ہن۔ مہربانی۔ اور ہن نوجواناں واسطے شعر، جیہڑے ہنے تک نہیں بولے۔ کسے نے آکھیا کہ گھٹ ڈوہاں نوں ہے کتے ہک نوں نہیں۔ او دھمکیاں دیندا نہ چھوڑن دیاں، چاچا نور نیازی صاحب۔ اس نوں آکھیا کہ گھٹ ڈوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے، اے ہو سکدے شیشے ہی منہ نال ایس، منہ ساتھوں موڑ کے ویکھے۔ تے اقلیم موئے تے بچنا اس وی نہیں۔ اقلیم موئے تے بچنا اس وی نہیں۔ او دل ساڈا توڑ کے ویکھے، انج اتوں توں دھمکیاں نہ دیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ اور بندیال آلیو، اگلا ہی بڑا خود غرض آہی۔ اس ولدا دتا، اس آکھیا کہ ہر پیار پرست زمانے توں، جناب صالح محمد جوڑا صاحب، کہ ہر پیار پرست زمانے توں منہ کڈھن دا کر گیا ہوندا، اور جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر گیا ہوندا۔ جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر گیا ہوندا۔ تے تیڈے چھوڑ ونجن دی دھمکیاں توں اقلیم کیوں ڈر گیا ہوندا؟ او بندے نکڑ کے مردے ہووے نا، سارا ملک نہ مر گیا ہوندا۔ مہربانی۔ اور ہن ہک شعر، جملہ شعراء کرام دی توجہ چاہساں۔ چاچو کاوش صاحب، چاچو آزاد بھٹی صاحب، کہ اساں اگ پئی لائی اے مجمعیاں نوں، اساں اگ پئی لائی اے مجمعیاں نوں، پر اندر دی بھا نہیں نکلی۔ او دل جدن پھرولیں لگدیاں دے، ساڈے واسطے جا نہیں نکلی۔ دل جدن پھرولیں لگدیاں دے، ساڈے واسطے جا نہیں نکلی۔ تے اقلیم لکھاری بن گئے ہاں، او جداں ہور کوئی راہ نہیں نکلی۔ او جیندے کان مشاعرے لٹن پئے، اوہدے منہ چوں واہ نہیں نکلی۔ مہربانی۔ اور ایک بالکل نواں شعر چاچو آزاد بھٹی صاحب، کہ ساتھ جادو اے ٹھگنی دنیا دا ہوندا تائیں کامیاب کڈاں نہیں۔ کیوں جو نقلی چیز دے مگر مگر کیتا وقت خراب کڈاں نہیں۔ تے اقلیم اعمال تے مکدی اے، کھٹے مفت ثواب کڈاں نہیں۔ او جیہڑے نیندر تک محدود ہوون، ڈٹھے ایجھے خواب کڈاں نہیں۔ مہربانی۔ اور ہک ہور جناب بھائی حسین محمد خیل، ہک ہور نواں شعر چاچو آزاد بھٹی صاحب، بالکل لبو بند، کہ کامیابی وقتی، کامیابی وقتی ازلاں دا ناکام پچا نہیں سکدا۔ کامیابی وقتی ازلاں دا ناکام پچا نہیں سکدا۔ ہووے عادی جھڑکاں کھاون دا، احترام پچا نہیں سکدا۔ تے اقلیم کم ظرف دا نہ نکلے، شودا نام پچا نہیں سکدا۔ اے شہرت چیز وی ایجھی اے، بندہ عام پچا نہیں سکدا۔ مہربانی چاچو کاوش۔ پر کسے نے آکھیا کہ بھاویں تیر ستم دے گھٹ نہ کر، میڈے حوصلے کان دعا کر۔ بھاویں تیر ستم دے گھٹ نہ کر، میڈے حوصلے کان دعا کر۔ خاموش مزاج پرستار ہاں، ساڈے بارے ذہن صفا کر۔ تے لب کھولن تے مجبور نہ کر، لب کھولن تے مجبور نہ کر، نبھی تک اقلیم حیا کر۔ او میڈا بولن تینوں کھا ویسی، میڈی چپ دا شکر ادا کر۔ اور مہربانی، آخری شعر کہ جیندی مدد دی بھا جے مقصد تائیں، او بھجن تک اے، نہ بھجن تک اے۔ او جنہاں توڑ دا ضامن نہیں بننا، سر کجن تک اے، نہ کجن تک اے۔ تے جیہڑے بدلاں وسنا سکھیا ہی نہیں، پئے گجن تک اے، او نہ گجن تک اے۔ جیندی اکھ چ بھکھ اقلیم ہووے، او رجن تک اے۔